منیے رب دی رضا، منیے رب دی رضا، سب جان دے خدا، نہیں کسے نو پتا کل کی ہو بنائے۔ منیے رب دی رضا، سب جان دے خدا، نہیں کسے نو پتا کل کی ہو بنائے۔ او بائی رب کولوں ڈریے، اچا دم نہ پہ پریے، بوتا مان نہ پہ کریے، اور نہیں چٹ دا وسا، نہیں کسے نو پتا کل کی ہو بنائے۔ منیے رب دی رضا، سب جان دے خدا، نہیں کسے نو پتا کل کی ہو بنائے۔ او رب مرضی کریں دا، او تے بادشاہیاں دیں دا، او رب مرضی کریں دا، او تے بادشاہیاں دیں دا، چاہے تختوں سٹیں دا، اونو کوئی نہیں پرواہ، نہیں کسے نو پتا کل کی ہو بنائے۔ منیے رب دی رضا، سب جان دے خدا، نہیں کسے نو پتا کل کی ہو بنائے۔ حضرات، اللہ پاک نے ساڑھے تے بڑا احسان اور بادشاہ نے بڑی رحمت کی دیئے، جس اللہ نے سانو اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے۔ اسی اس بادشاہ دا شکریہ ادا کرنے جو مالک ہے، دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، وہ ہے ساری دنیا دا بلکہ صدا بادشاہی اس کلے خالق تے مالک دی ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد آدم، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات، اللہ پاک نے سورت یوسف جو پچھلے جمعہ دے اندر بیان ہو رہی ہے، او دا ترجمہ تفسیر، یہ پہلی سورت ہے جس واقعے نو اللہ پاک نے ترتیب دے نال بیان کیتا ہے۔ ایکو جگہ تے کئی قرآن پاک اندر واقعات نے، کچھ واقعہ دا حصہ پہلے سپارے دے اندر تے کچھ دا حصہ 15ویں سپارے دے اندر۔ یہ واقعہ پہلا ہے جڑا اللہ پاک نے ترتیب دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل فرمایا، اور اس واقعے دے اللہ تعالیٰ نے اودو نازل کیتا جدو مکے والے نبی پاک نو پریشان کیتا، غم زدہ کیتا۔ فرمایا سونیا یہ غیر لوگ نے تو انو پریشان کرنے والے، میں تے تو انو اودا قصہ سنانا چاہنا جدے سکے بھائیاں نے اپنے ویر دے نال جو کیتا۔ اللہ پاک نے نبی پاک نو تسلی دین واسطے اس واقعے نو بیان فرمایا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی طرح صحابہ دے اندر بیٹھ کے نبی پاک نے انہا قرآن دی آیات نو تلاوت کر کے تے صحابہ نو حضرت یوسف علیہ السلام دا قصہ سنایا۔ اور لوگوں، کتنی پیاری بابرکت و مجلس ہوئے گی جتھے مصطفیٰ خطاب کر دے ہونگے تے صحابہ ایک قصہ محبت نال سن دے ہونگے۔ 1400 سال گزر گئے، نبی پاک نے ایک قصہ سنایا،
اس تو بعد انہاں ممبراں تے ایک قصہ چلدا چلدا اج بھی بیان ہو رہا ہے۔ حضرات اللہ پاک نو حضرت یوسف علیہ السلام دی زندگی اور انہاں دا تقوی، انہاں دا برائی تو بچنا، انہاں دا حسن سلوک کرنا، غریباں نال تعاون کرنا اور بڑے بڑے دا مریضاں دا پتہ لینا، اللہ پاک نو اینا پسند آیا ہے، انہاں دی عاجزی اینی پسند آئی ہے۔ اللہ پاک نے قرآن بھی بنایا ہے۔ قرآن بنان تو پہلا اللہ پاک نے مصر دیاں بادشاہیاں بھی عطا کر دیتیاں نے۔ جڑا مخلص بندہ ہوندہ ہے، جڑا بندہ کسے دے بارے دل اندر حسد بغض نہیں رکھدا، جڑا ہر ایک نو اپنے تو بڑا سمجھدا ہے، جڑا ہر ایک دا ادب کردا ہے، بڑے عام دا ادب، چھوٹے عام دا احترام کردا ہے، اللہ تعالیٰ کدی نہ کدی اس بندے نو کوئی منصب عطا فرما دیندے نے، اللہ عزت نال مالا مال کر دیندے نے۔ توجہ کرنا درا، اللہ دے قرآن والغور کرنا درا۔ حضرت نبی یوسف علیہ السلام جیل دے اندر نے تے جیل دے جڑے قیدی نے حضرت یوسف علیہ السلام دے قریب آ کے بیٹھ جاندے نے۔ انہاں دے اندر دو قیدی ایسے نے جنہاں نو رات ستیا خواب آئی تے حضرت یوسف علیہ السلام دے کول آئے تے آ کے کہنے لگے، اے اللہ دے نبی یوسف، اسی تینوں نیک سمجھنے ہاں، تینوں پرہیزگار سمجھنے ہاں، سانو دو بندیاں نو خواب آئیے، انہاں خواب دی تعبیر دسو۔ اور اللہ پاک نے یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا بھی علم سکھایا ہے۔ تے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اس باب دا ذکر فرمایا، عزیزان من آمریا مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار کملی والے مرشد دا نام آوے تے جذبے نال درود پڑھیا کر۔ اللہ دی قسمیں اس دنیا دے اندر جتنا طاقتوار وظیفہ درود شریف والاوے اللہ پاک زندگی جو غماں دے پہاڑی ختم کر دیندا ہے۔ اللہ تعالیٰ زندگی دے اندر روحانیت دی لذت عطا کر دیندا ہے۔ اللہ پاک زندگی دے اندروں پریشانیاں اور جڑے غم آن والے ہوندے نے اللہ او بھی ٹال دیندا ہے۔ درود دی برکت نال ترا محبت نال پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا اور خالق کائنات مالک ارض و سما دا قرآن میرے نبی دے سینے تے آیا۔ خالق فرمان دینے فرمایا وَدَخَلَ مَعْهُ السِّجْنَ فَتَيَانِ، حضرت یوسف علیہ السلام دے نال دو قیدی اور بھی نے جڑے یوسف علیہ السلام دے نال جیل دے اندر گئے نے۔ تے رب دا قرآن کہہ رہا فرمایا آکھے جدو اے جیل دے اندر گئے نے قال احدہما انی ارانی آسر خمرا، میرے ابیرا جڑے دو بندے نے اے بادشاہ دے ملازم تے سپاہی سن۔ ایک بندہ بادشاہ نو انگور چور کے شراب پلان والا تے دوسرا بندہ جیڑا وے اے بادشاہ نو کھانا بنا کے دین والا۔ اے مسلمانوں اے جیل دے اندر نبی یوسف دے سامنے بیٹھ جاندے نے، اے آمدے نے اے نیک اللہ دے اولیاء سانو ایک ستیاں رات خواب آ گئی ہے، اس خواب دا علم اس خواب دی تعبیر اسی پوچھنا چاہنے ہیں۔ ایک بول کے قدا کیا آمدہ اے یوسف میں خواب دے اندر وکھیا کیے وقال الآخر انی ارانی احمل فوق رأسی خبزا تأکل الطیر منہ نبئنا بتأویلہ۔ آمدہ میں خواب دے اندر وکھیا
کیے کہ میں بادشاہ نو انگوراں دا رس کڈ کڈ کے پلا رہا وا انگوراں دا رس پلا رہا وا تے دوسرا بول کے آندا میں ویکھیا وے خواب دی تعبیر دس انا نراک من المحسنین اسی تینوں نیکوکار سمجھنے تعبیر دسی جاوے تے دوسرا بول کے آندا مینوں ایک خواب آیا وے میں خواب دے اندر ویکھیا کیے آندا توجہ کرنا آندا کیے آندا قال لا یاتیکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ قبل ان یاتیکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون تے دوسرا بول کے آمدہ وے آمدہ اللہ دے اولیاء میں خواب دے اندر وکھیا کیے میں خواب وکھیے نا میں ایک جگہ تے بیٹھا ہویا ماں تے میرے سار دے اوپر روٹیاں پیاں نے تے پرندے آندے نے تے روٹیاں کھا جاندے نے میں خواب وکھی دو بندیاں دی خواب حضرت نبی یوسف نو سنائیے نا تے یوسف علیہ السلام فرماندے نے فرمایا میں تواڈے نال پہلے ایک گل کراں گا پھر میں تواڈی خواب دی تعبیر دساں گا میرے ابیرا سارے قیدیاں نو اللہ دے نبی یوسف پتہ کی آندے نے انی ترکت ملت قوم فرمایا اساں اس قوم نو اساں انہاں بتاں نو من دے کوئی نہیں اساں اس عقیدے تے مذہب نو چھڈ دتا وے ترکت قوم ملت قوم میرے ابیرا کیا کھیا لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون فرمایا میں اس عقیدے نو مندا کوئی نہیں اور جڑا عقیدہ لا یؤمنون باللہ میں نہیں مندا جڑے اللہ تعالی دی بغاوت کرنے والے اللہ دے نال شریک ٹھہران والے وهم بالآخرۃ هم کافرون اور جڑے کافر نے اور جڑے آخرت تے بھی ایمان نہیں جے رکھ دے فرمایا قیدی کہندے نے یوسف تو کس دین نو منن والا میں کیڑے مذہب نو منن والا میں تے حضرت یوسف فرماندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائی ابراہیم وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ فرمایا میں اس دین دی پیروی کرنا وا جڑے میرے باپ یعقوب دا دین ہے جڑا میرے دادے اسحاق نبی دا دین ہے میں اپنے بڑیاں دی دین دی پیروی کرنا وا ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون فرمایا اللہ دے نال کسے نو شریک بھی نہیں ٹھہرانا اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اے سارے جہانوں بنان والا میرا اللہ ہے آکھیا میں اس دین دی پیروی کرنا وا جڑا میرے بڑیاں دا دین ہے اونا دا دین ہوئی ہے یہ سارے جگ نو بنان والا کون ہے اللہ دی ذات محبت دا ترانہ سنیا جے اے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وکھو وکھ صورتا سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا
والا کون دسو سارے جگ نو وکھو وکھ صورتاں سجاون والا کون دسو سارے رب نو بناون والا کون مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے مولاد زکریا منگے آگے چٹے وال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے 12 پتر یعقوب نو عطاون والا کون دسو سارے جگ نو بناون والا کون وکھو وکھ صورتاں سجان والا کون دسو سارے جگ نو خوہ وچ سٹھن پائی یوسف پیارے نو خوہ وچ سٹھن پائی یوسف پیارے نو موڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو موڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو یوسف یعقوب نو ملون والا کون دسو سارے جگ نو بنون والا کون دسو سارے جگ نو حضرت یوسف فرماندے نے میرا عقیدہ ہے کہ پوری کائنات دا رازق بھی اللہ تے مالک بھی اللہ مشکل کشا حاجت روا اگر کوئی ہے تو اللہ کائنات دا بادشاہ عزیزان من میرے مسلمان میرا اس بات سے غور کرنا توجہ کرنا دارا حضرت نبی یوسف فرماندے نے ساڈے تے فضل اللہ علینا وعلی الناس فرمایا اللہ دا ساڈے تے فضل اللہ دی ساڈے تے رحمت وعلی الناس اکثر لوگ ولیکن اکثر الناس لا یشکرون فرمایا اکثر لوگ نہ شکری کرنے والے نے اللہ دا شکریہ ادا نہیں کرنے والے میرے ابیرہ کھال کے کائنات فرمان دینے انہوں جڑے وہ قیدی نے نا 2 قیدی جنہ سوال پوچھے آوے اور جنہ تبیر پوچھئے یوسف سنو خواب آیا وے خواب دی تبیر حضرت یوسف فرمان دینے فرمایا یا صاحب السجن فرمایا یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار فرمایا اوہ کہہ دیو دسو رب جڑے بنائے نے اینا بت بنائے نے اینا ایک ایک نو مننا چاہی داوے کہ انو مننا چاہی دا واحد القہار اور جڑا کلائی بادشاہ پوری دنیا دا میرے ابیرات سارے قیدی کہندے نے آندے نے ایک ہی رب ایک نو مننا چاہی داوے میرے ابیرہ توجہ کرنا داراؤ تے اگلی گل کر دیتے آمدے نے ما تعبدون من دونہی اللہ اسماء سمیتموہا وانتم وآباؤکم ما انزل اللہ بہا من سلطان ان الحکم الا للہ ان الحکم الا للہ آکھیا اللہ تعالیٰ دا شکریہ اونا نامہ دی عبادت کرو اور نام کہنے الرحمن المالک القدوس السلام المؤمن اس رب دی عبادت کرنی چاہی دیئے ان الحکم الا للہ اور جدا حکم انداوے او بادشاہ پوری دنیا دے اندر اللہ نظام چلان والا آکھیا امارا اللہ تعبدو اللہ
इय्याहु ज़ालिका दीनुल क़य्यिम वलाकिन अक्सरन्नासि ला यअलमून। फरमाया दीन एक ही है, इस्लाम ने किए, अल्लाह तो इलावा कोई नहीं मदद करने वाला, अल्लाह तो इलावा अल्लाह इल्म भी रखने वाला वे। मेरे अबीरा ते आमदे ने ए होई दावत, ए होई अकीदा मैं तुहानू अपना दस चुके आवां। हुण जड़ी ख्वाब दी तबीर पुछनी जे जेड़ा पहला बंदा वे और जिन्हें ख्वाब देखिए ना, हजरत यूसुफ फरमाते ने या साहिब सिजने अम्मा अहदुकुमा फयस्की रब्बहु खमरा। फरमाया जेड़ा एक बंदा वे और जिन्हें ख्वाब देखिए मैं बादशाह नो अंगूरां दा रस पिला रहा वां, एक वक्त आएगा अल करीब तू आजाद हो जावेगा ते बादशाह तेनों अपने महल दे अंदर रख लवेगा। मेरे अबीरा ते दूसरा पता की आंदा आंदा मेरी ख्वाब दी तबीर दसो ना। आखिया व अम्मल आखरु फयुसलबु फतअकुलु तैरु मिन रअसिही कुदियल अम्रुल्लदी फीही तस्तफ्तियान। फरमाया तेरी ख्वाब दी तबीर वे अल करीब तेनों एक सोली ते लटका दिता जावेगा, तेनों सजा दी जावेगी ते जदों तू सोली ते मर जावेगा तेरे मरन तो बाद तेरे सर नो परिंदे नोच नोच के खावणगे। मेरे अबीरा परेशान गमज़दा हो के बैठ जांदा वे। आखिया कुदियल अम्रुल्लदी फीही तस्तफ्तियान। फरमाया ए बादशाह दा हकम है, अल्लाह दा अमर फैसला मुनकिद हो के रहेगा, अल्लाह दा फैसला गालिब आके रहेगा। अगे हजरत यूसुफ फरमाते ने वक़ाल लिल्लज़ी ज़न्ना अन्नहु नाजिम मिनहुमा ज़कुरनी इंदा रब्बिका फअन्साहु शैतानु ज़िक्रा रब्बिही फलबिसा फ़ी सिजनि बिज़अ सिनीन। जिन्हें ख्वाब देखिया आजाद होंदा ते हजरत यूसुफ नु आंदे ने फरमाया जदों आजाद हो जाएगा जेल चो निकल जाएगा अपने बादशाह के सामने नबी को मेरे यूसुफ मेरा भी जिक्र करी अपने बादशाह के सामने। ते कुरान आंदा फअन्साहु शैतानो, अरे शैतान ने इहदे ज़हन चो गाली भुला दी है। ए बादशाह दा वजीर लग गया वे, ए बादशाह दा साकी बन गया वे ते जेड़ा दूसरा बंदा उन्होंने सोली ते चाड़ दिता गया। मेरे अबीरा तवज्जो करना दरा ए जदों बादशाह दे करीब चला गया वे ते बादशाह जेड़ा रात नु सुतिया एक ख्वाब वेंदा वे। फरमाया ख्वाब दे अंदर वक़ाल अल मालिकु इन्नी अरा सबअ बकरातिन सिमानी यअकुलुहुन्ना सबउन इजाफ व सबअ सुंबुलातिन खुदरिन व उखरा याबिसात। फरमाया जड़ा मुल्क दा बादशाह वे ए सो जांदा ते ख्वाब वेंदे आवे, इन्हें सुतियां ख्वाब वेखिया वे ते ख्वाब दे अंदर वेंदा वे कि 7 मोटियां गावां ने ते 7 बरी गावां जड़ियां ने एक छप्पड़ दे अंदरों निकलियां ने। इन्हां ने आके 7 मोटियां गावां नु खा लिया वे और 7 बालियां चुकियां ने ते 7 बालियां हरियां ने ते मालिक कहंदे ने व उखरा या बिसाद या अय्युहल मलाउ अफ्तूनी फी रुया इन कुंतुम लिरुया ताबुरून। सारे अपने बड़े बड़े मेरे अबीरा नजूमियां नु इकट्ठा कर लिया वे। इन आखिया मैनू ख्वाब आई है ना, इस ख्वाब की तबीर दसी जावे। मेरे अबीरा ते सारे पता की आंदे ने कालो अदगासु अहलामिन व मा नहनु बितअवीलिल
الاحلام بعالمین آکھیا بادشاہ اے خواب جھوٹی ہے ایویں تینوں خواب آگئی ایدی تعبیر کوئی نہیں اینا ظالمانو تعبیر آندی کوئی نہیں ایک جڑا ساکی ہے جڑا جیل دے اندروں رہا ہو کے آیا وینا میرے ابیرہ تے آمدہ بادشاہ ایک بندہ جیل دے اندر بے قصور بیٹھا ہویا جی بڑا سہنا میں اللہ پاک نے بڑا حسن دیتا وے بادشاہ اگر تو حکم کرے ایس خواب دی تعبیر وہ اللہ والا ضرور جاندہ ہوئے گا وہ اندہ کہ ساری دنیا دا مالک اللہ وے بادشاہ او بے قصور نوجوان جنہوں جیل دے اندر آج 12 سال دا عرصہ گزر گیا وے میں انہوں ویکھیا رات نو رب دے سامنے مسلیاں تے روندہ رہا وے وہ بڑا سخی دل بندہ وے وہ غریباں تے یتیمان بڑا پیار کردہ وے وہ بڑی محبت کردہ وے اگر حکم دے میں جیل دے اندر جا کے تیری خواب دی خبیر پوچھ کے آواں میرے ابیرہ اے بادشاہ نے حکم دیتا وے تے چل دیاں ایک جیل دے اندر تے آوازہ دیندہ اللہ پاک نے قرآن اندر اس باب دا ذکر کیتا اے جیل دے باہر کھڑا وے ساکی بادشاہ دا اندہ یوسف ایوہ الصدیق اے سچے یوسف میری بات سننا یوسف نو بلایا وینا اندر بادشاہ نو ایک خواب آئیے یوسف میں تینوں نیک سمجھنا افتینا فی سبعی بکرات سمانی یأکلوہن سبعن عجاف و سبعی سنبلات خضر و اخرى یابسات لعلی ارجعو الى الناس لعلہم یعلمون فرمایا یوسف ملک دا بادشاہ خواب انداوے اور جدی خواب دی تعبیر کسے نو میں نہیں آئی خواب ایک آوے کہ 7 موٹیاں گاوانے تے 7 بری گاوانے موٹیاں نو کھا لے آوے 7 بالیاں ہریاں تازانے تے 7 بالیاں سکیاں نے میرے ابیرہ تے پتہ کہ یوسف علیہ السلام نے تعبیر دسی ہے نا حضرت یوسف فرمام دینے فرمایا قال تزرعون 7 سنین دابن فما حسدتم فرمایا فما حسبتم فذروه فی سنبلہ الا قلیلا مما تاکلون ثم یأتی من بعد ذالک 7 شداد یأکلون ما قدمتم لہن الا قلیلا مما تحسنون فرمایا جڑیاں چھوٹیاں گاواں نے 7 بری گاواں نے انہاں نے بڑیاں گاواں نو کھادا وے آکھیا 7 سال ایسے آمن گے ہر طرف روشنائیاں ہی ہون گیاں ہریالیاں ہر طرف ہون گیاں اللہ بڑا رزق دے گا بارشاں ہون گیاں فصلاں زیادہ ہون گیاں 7 سال بڑے سوکھے لنگ جاون گے جڑے اگلے 7 سال آون گے قحط سیلی پہ جائے گی ہر طرف لوگ بھوک دی وجہ تو پریشان نظر آون گے میرے ابیرہ 7 سال اوکھے نے 7 سال سوکھے نے میرے ابیرہ انہیں خواب دسیے تے انہیں جا کے بادشاہ نو دسیے تے بادشاہ دا اے ہوئی میری خواب دی تعبیر آکھیا اس نوجوانو میرے کو لے کے آؤ نا وقال المالک اتونی بہی فلما جاءہ الرسول قال ارجع الى ربک فاسألہ ما بال النسوة التي
قطعنا ایدیہن، اے سارے آیا قافلہ لے کے آیا یوسف تینوں مبارک ہووے رہائیاں مل گئیاں نے، رہائیاں مل گئیاں نے۔ حضرت یوسف آمدے نے مینوں چاہ کوئی نہیں باہر جاندا، پہلے بادشاہ نو کہہ دے کہ انہاں عورتاں دا جڑا عورتاں نے ہاتھ کٹے سن اور جڑا میرے تے الزام لگا سی نا، پہلے انہاں عورتاں دے کولوں تصدیق کیتی جاوے، انج میں باہر آواں گا لوگ کہن گے 12 سال بعد اے عورت دے برائی دے کیس اندر گیا سی نا۔ میرا باپ میں بڑیاں اللہ پاک نے عزتاں دتیاں نے، میں نہیں چاہتا میرے وال کوئی ویکھے گل کہے۔ حضرات دے ملک دا بادشاہ جیڑا وے انہاں ساریاں نو کٹھیاں کر لیا وے، آندے نے آ کے پتہ کی آندے نے دسو عورتاں کتے سب نو بلا لیا وے، تے ساریاں عورتاں دے کولوں بادشاہ پوچھیا آکھیا ان ربی بکیدہن علیم، قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسہ قلنا حاشا للہ، قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء، قالت امرأة العزیز الآن حس الحق ان راودته عن نفسہ فإنه لمن الصادقین۔ ساریاں عورتاں دے کولوں سوال کیتا تے بادشاہ ساریاں کہندیاں نے آندیاں نے گل سن بادشاہ یوسف بے گناہ اج 12 سال دا عرصہ گزر گیا وے، یوسف جیل دے اندر کہہ دے تے جڑی زلیخا بول کے آندی ہے یود گل سنو اگر پیت کھل گیا وے یوسف بے گناہ میں اپنے نفس تے قابو نہ پا سکی، یوسف بے گناہ جیل دے اندر بیٹھا ہویا وے۔ میرے ابیرہ توجہ کرنا درہ تے حضرت یوسف علیہ السلام دے بارے دسیا نا تے سارے کہندے نے یوسف بے گناہ، یوسف بے قصور جیل دے اندر باندے۔ میرے ابیرہ تے جدوں گواہیاں مل گیاں نا تے ایک اللہ والا تڑپیا تے پتہ کی آمدہ وے آمدہ جو کچھ ہویا میں تھی ہویا، زلیخا کہہ رہی ہے جو کچھ ہویا میں تھی ہویا، تے یوسف دوش نہ کوئی، جو کچھ ہویا میں تھی ہویا، تے یوسف دوش نہ کوئی، آکھیا یوسف بے گناہ میں انہوں اپنے مکر دے اندر پھسایا۔ میرے ابیرہ تے یوسف رہا ہوئے نے نکلے نے قید دے اندروں نکلے نے تے سارے لوگاں نے سلام کیتا تے یوسف بیکھو بے گناہ قیدی اج جیل دے اندروں نکل رہا وے۔ میرے ابیرہ توجہ کرنا دانا توجہ کرنا، حضرت یوسف علیہ السلام بادشاہ باہر آئے نے انہاں اچھا لباس دیتا ہے غسل کیتا ہے، بادشاہ دے سامنے آ جاندے نے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اللہ دی قسم جمعے دا ٹائم بڑا مختصر ہے، قرآن بندہ پڑھ دا ایمان بھی تازہ ہو جاندہ، اللہ نے لذت ہی علیحدہ رکھی ہے۔ میرے ابیرات خالق کائنات دے قرآن دا اے بارواں پارا ختم ہویا، 13ویں پارے دا آغاز ہو رہا کھیا وما ابرئ نفسی محبت نال قرآن پڑھیا جاوے تے لہلہا جایا کر محبت نال سنیا کر وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا من رحم ربی ان ربی غفور رحیم۔
میرے ابیراؤ سچا یوسف جدو باہر آئے نے نا تے حضرت یوسف علیہ السلام فرما دینے آکے آکھیا السلام علیکم تے بادشاہ بڑا خوش ہوندہ وے آمدہ اے الفاظ جڑی عربی دے اندر منو دعاواں دے رہے آمیں اے کتھوں سکھے آکھیا اے لفظ میرے باپ یعقوب تھے میرے دادا جی بولیا کر دے جن السلام علیکم میرے ابی رب دعا دیتی تے اگلی گل اے بادشاہ دا تو خواب دی تبیر دسیے نا اے دا حل ہون کیے آخیا قرآن کہہ رہا فرمایا وقال المالک اتونی بہی استخلصہ لنفسی فلما کلمہ قال انک اليوم لدینا مکین امین فرمایا یوسف علیہ السلام فرمام دینے فرمایا اگر تسی اجازت دے ہو نا اے زلیخا دا خامد فوت ہو گیا وے وزیر خزانہ فوت ہو یا وے نا اگر اجازت دے ہو نا اجڑے 7 سال ہریالی والے نے منو وزیر خزانہ بنا دیتا جاوے تے میں بڑی اللہ دے فضل نال اس معاملے دے اندر پریشانی دا سامنا نہیں کرنا پوے گا تے قرآن سنے آجے محبت نال وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ يَتَبَوَّأُ مِنْهَا حَيْثُ يَشَاءُ نُصِيبُ بِرَحْمَتِنَا مَن نَّشَاءُ وَلَا نُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ أَجْرَ الْمُحْسِنِينَ میرے ابی راکھے آؤ یوسف علیہ السلام نو اینا نے وزیر خزانہ بنایا وے یوسف علیہ السلام نکل پہ جناب دیاں زمینہ نے والا اجر الاخراتی خیر للذین آمنوا وکانوا یتقون وجاء اخوات یوسف فدخلوه علیہ فعرفهم وهم له منکرون میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت یوسف علیہ السلام دے دو وزیر خزانہ بنے نے اے مسلمانوں انہاں نے چگل کرنی شروع کر دیتی ہے اے نکلے نے تھے زمین والیاں نو کہندے نے آمدے نے زیادہ تو زیادہ اناج اگایا جاوے اے 7 سال ہریالی والے تے اگلے 7 سال دے اندر قحط پہ جائے گا میرے ابیرہ جدو انہاں نو آکھیا زیادہ تو زیادہ منی لگائی جاوے زیادہ تو زیادہ زمین اندر کھاد لگائی جاوے زیادہ تو زیادہ بیج توجے جامن حضرت یوسف علیہ السلام فرمام دینے اور جڑا زیادہ جمع کرائے گا آخری 7 سالان دے اندر انہوں زیادہ اناج بھی مل جاوے گا جڑا نہیں اگائے گا نہیں سنبھالے گا انہوں پیسے ہم دے عبد ملے گا اللہ دا قرآن وَلَمَّا جَحَازَهُمْ بِجَحَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُمْ مِنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُنْزِلِينَ فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا قِيلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ قَالَ سَنُرِيدُ میرے ابیرہ فرمان دینے جڑا جمع کرائے گا انہوں ہی گند ملے گی حضرت یوسف علیہ السلام دی بادشاہ نے امانت داری نو ویکھے آوے انہاں دے اخلاق نو ویکھے آوے انہیں اپنا تاج اتار کے یوسف دے سر تے تاج پہنا دیتا وے چند دن گزرے نے بادشاہ فوت ہویا اللہ نے یوسف نو مصر دیاں بادشاہیاں ناتا کر دیتیاں نے ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک او کلا باج شریکو ہے او سلطان امردہ بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آج زامتے مسکین
سکینہ تائیں او دے دے تخت سہانا یوسف مصر دے بادشاہ بن جاندے نے جدھر بن سردیاں بادشاہیاں ملیاں نے تے اندر بند کمرے دے اندر یوسف ٹر جاندے نے اے بادشاہ بنے نے تے اج ابو دی بڑی یاد آ رہی ہے اج بادشاہ بن گئے نے اندر جا کے رو رہے نے میرے ویران نے میرے نال کی سلوک کیتا تھے میرا بابا میری جدائی اندر رو رو کے میرے باپ دیاں اکھاں ٹر گئیاں نے میرے ابیرہ تے خط لکھنا شروع کر دیتا وے اپنے باپ وال خط لکھنا شروع کر دیتا وے تے پتہ کی خط اندر لکھ دینے آندے نے بابا جدو میں لے کے میرے ویر نکلے اینا منو برا مارے آؤ اینا خود دے اندر ساٹھ دیتا وے میں مصر دیاں منڈیاں دے اندر وکھدا آیا کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے کسے دے بارے غلط نہ ارادہ رکھیا کر کسے دے بارے جدو کسے دی کامیابی ویکھے کدی کسے دے بارے ارادے غلط نہ بنایا کر دنیا مکافات عمل جڑا کسے واسطے ٹویا کٹ دے او دے اندر خود گر جاندا وے جڑا کسے واسطے برا کردا او دے نال برا ہو کے رہندا وے جڑا کسے دے بارے گل ارادہ رکھدا وے اوہی او دے نال ہو کے رہندا وے میرا بادشاہ انصاف کرن والا وے عدل کرے تے تھر تھر کمبل تے اونچیاں شامنا والے عدل کرن والا میرا اللہ عدل کرے تے تھر تھر کمبل تے اونچیاں شانہ والے فضل کرے تے بخشے جاون بڑے بڑے سیاہ پاپی میرے ابیرہ توجہ کرنا درات خط لکھے آؤ حضرت یوسف علیہ السلام نے وال حضرت یوسف نے خط لکھ لیا اپنے باپ نو اور ساری زندگی دا قصہ سنان لگے نے ایک دن خط یعقوب نبی وال تے لکھے آ یوسف پیارے ایک دن خط یعقوب نبی وال تے لکھے آ یوسف پیارے امروں باہر قدرت کسنو حاکم دی سرکارے جدوں تیار لفافہ کیتا تے قصد کول بلایا خبر نہ بیج یعقوب نبی نو خبر نہ بھیج یعقوب نبی نو تے حکم اللہ فرمایا سن کر حکم الہی یوسف تے حمد ربانہ کیتا دل با جانو امر زادے صبر پیالہ پیتا ساری زندگی دا حال لکھے تے جبریل نے منع کر دیتا فرمایا یوسف اپنے باپ نو ہجے خط نہیں لکھنا یوسف ہجے اللہ بڑیاں عزتاں دین والا ہے اللہ بڑیاں شانہ دین والا ہے ایک وقت آئے گا اللہ دا حکم ان الحکم الا للہ جدو حضرت یوسف نے پیغام مل گیا فرمایا یوسف ہجے خط نہیں ہجے وقت نہیں آیا تے اللہ دا قرآن آخری دو آیتاں سن لو عزیزان من
ہاں میرے مسلمان میراؤ اس بات پر غور کرنا توجہ کرنا داراؤ حضرت یوسف پیغمبر آپ نبی نے باپ نبی ہے تے حضرت یوسف دا دادا بھی نبی ہے ہاں میرے ابیراؤ نوجوانوں دیکھو حضرت یوسف دا قصہ اللہ نے قرآن اندر بیان کر کے سانو سبق دیتا ہوئے کہ یوسف نے بڑیاں بڑیاں ازمائشاں تے پریشانیاں نو برداشت کر لیا لیکن اللہ دیاں حداں نو پار کیتا حدود اللہ نو پار نہیں کیتا غیر محرم عورت والا تکیا بھی کوئی نہیں بڑے بار بار کہیں دی یوسف ہائی تالک میرے بال ویکتے شہینہ میرے شباب بال ویک یوسف میرے بال ویکتے شہینہ لیکن یوسف برائی دے قریب نہیں گیا برائی دے قریب نہیں گیا نوجوانوں کیڑا دن ایسا وے کیڑی رات ایسی ہے جیڑی ساڑی اللہ دی نام فرمانی دے اندر نہیں گزر دی اللہ دی بغاوت دے اندر نہیں گزر دی مسلمانوں اللہ دی قسم آج نوجوان نبی دا امتی کہلان والا ساری رات غیر محرم عورتاں دیاں فوٹو تک دا گزر جان دیاں نے راتا ساری رات غیر محرم عورتاں دے نال غلط گلاں کر دیاں رات گزر جان دیئے غیر محرم عورتاں نو تک دیاں ساری رات گزر جان دیئے ٹک ٹوک تے پہاشا عورتاں نو تک دیاں ساری رات گزر جان دیئے مسلمانوں اللہ پاک نے سانو جوانیاں اس کام واسطے نہیں اے دی تھیاں اللہ پاک نے سانو جوانی دا شباب اس وجہ تو نہیں دیتا اللہ دی قسم میں بکھیا ٹک ٹوک تے بڑیاں بڑیاں کریلو عورتانوں پیسے دی لالچ نے میرے ابیرا ٹک ٹوک تے نچن واسطے مجبور کر دیتا وے آج بڑیاں عورتاں دن با دن اللہ دی قسم میں بکھیا دل پریشان ہو جاندہ وے بڑے بڑے اچھے کر دیاں عورتاں میرے ابیرا ٹک ٹوک تے آئیاں نے تے انہاں دیاں عزتاں تباہ ہو جاندیاں نے چاند دن پہلے نوجوان لڑکیاں دا میرے ابیرا ٹرینڈ چلیا ٹک ٹوک تے اکثر نوجوان لڑکیاں جیڑیاں نے میرے ابیرو ویڈیو دے ذریعے آئیاں نے ویکھیا کوئی کسے نال برائی پئی کر دیئے ایسا پیسے دی حبس نے ساڑیاں عزتاں داتے لا دیتیاں نے دعا کریا کر اللہ ساڑیاں بیٹیاں دی عزت آدھی حفاظت فرمائے اللہ ساڑیاں بیٹیاں دی قدم با قدم حفاظت فرمائے اے مسلمانوں اے جڑا قصہ یوسف انہوں ساڑے اندر اللہ پاک نے نبی پاک دے ذریعے پہنچایا اے دے اندر بڑا سبق ہے جڑا پڑھ دے اپنی زندگی اے بندہ درندہ بھی ہوئے پڑھ دے او دا دل اندر سکون آ جاندہ اے چاند دن پہلے دی گالے اے ڈسکے دے اندر میں بکھیا ایک نوجوان لڑکی ہے میرے ابیرا او دا نکاح ہویا وے او دا خامد بار دے ملک دے اندر اے بیٹی اپنے گھر اپنے سسرال والے گھر دے اندر آئیے تے جڑی ماں ہے نا اے آندی ہے جڑا میرا بیٹا اے دے نال زیادہ محبت کر دے اے دے نال زیادہ پیار کر دے حسد آیا دل دے اندر اللہ دی قسم میں بکھیا لون کڈے کھڑے ہو جاندے نے اس ظالم ساسے نہ ساس جیڑی ہے انہیں اپنی بیٹی نو نال لے آوے اس نوجوان بچی دا ایک بیٹا بھی ہے انہیں انہوں قتل کیتا ہے قتل کرن تو بعد انہیں جسم دے ٹکرے ٹکرے کر دیتے نے ٹکرے ٹکرے کرن تو بعد ایک تورے دے اندر پاکے انہیں جدوں بہایا ایک نہر دے اندر ایک گندے نالے دے اندر سٹھیا کے آوے منو ایک نوجوان نے دسیا آندہ حضرت جی او دا جڑا چہرہ ہے نا او دا چہرہ آگ دے اوپر رکھ کے سار دی رہی ہے تاکہ نقش بھی مٹ جامن او نہ دے سارے پہچان دے اندر نہ آوے اے لوگ نے جڑے دین تو دور نے چاند دن پہلے او دا انٹرویو کیتا گیا تے چھوٹا جیا بچہ اب بول کے آندہ میری ماما نو میری ماں نو میری دادی نہیں مار دیتا وے اے مسلمانوں اے قرآن اللہ دا آج نبی دے امتی ہو کے تے سانو قرآن دیا مخالفتہ کر دے پھرنے دعا کریا کر اللہ بیٹیاں دیتیاں نہیں بیٹیاں دے نصیب بھی چنگے بنا دے وے میرے ابیرا گل لمبی حضرت نبی یوسف علیہ السلام نے ایک کردار پیش کر کے بکھایا آگ پیش کر کے دکھایا حضرت نبی یوسف علیہ السلام نے اپنی جوانی نو داغدار ہون تو بچایا وے تے
حضرت یوسف علیہ السلام مصر دیاں بادشاہیاں ملیاں نے تے جدو قحط سالی دا ویلا آیا تے سارے ویر یوسف دے سامنے آ جاندے نے خط لکھے آوے ساڈے گھر دے اندر پریشانیاں نے گھیرا پایا وے تے یوسف نے اپنے ویرانوں پہچان لے آوے اکھیاں برس پئیاں او 14-15 سال دا نقشہ سامنے آ گیا وے تے یوسف علیہ السلام نو آندے نے ساڈا بابا اسی غریبی دے اندر زندگی پہ بسر کرنے یوسف سانو تھوڑا جہا گلا دینا عزیز مصر ساڈے گھر دے اندر قحط سالیاں پہ گئیاں نے ایسی تھوڑا جا سونا لے کے آئیاں اے لے لے تے سانو گندم دے دے ساڈے گھر دے اندر بڑیاں پریشانیاں نے تے یوسف نے اج سونا ہاتھ دے اندر پھڑیا تے کنگن ویکھیا یوسف نے تے حضرت یوسف ماں انہاں دی رحیل جیڑی ہے انہاں دا سونے دا کنگن یوسف ویندے نے تے روئی جاندے نے اللہ اے تے میری ماں دا کنگن جدوں میں چھوٹیا ہوندیاں اے میری امی نے کنگن پایا ہوندا سی تے میں کھیڈیا کردا سا اے تے میری ماں دا کنگن تے یوسف روندیاں کمرے دے اندر آ جاندے نے اج سینے لایا تے یوسف روئی جاندے نے تے دوسری چوریاں پھڑیاں سونے دیاں انہاں دی بہن دینا میں او دیاں چوریاں ویکھیاں تے بہن دا پیار یاد آ گیا وے نبی یوسف علیہ السلام اج سونا ویندے نے تے روئی جاندے نے اے مسلمانوں اتنا عرصہ گزر گیا جدائیاں جدوں دیاں پیاں نے اے ہتھی دفن جنانوں کریے تے لتھیے آس انہاں دی بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی بندہ مر جائے تے ایک وقت ہوندہ ہے بھول جاندے نے تے جنہاں دے پتر جدا ہو جاندے نے اللہ اے سمجھ لسمدر کسے دا بھی پتر جدا نہ ہوئے اللہ کسے دا لال گم نہ ہوئے اے ماں پہ انتظار دے اندر ہی رہ جاندے نے ماں باپ روندے ہی رہ جاندے نے بندہ مر جائے بندہ کسے نہ کسے وقت بھول جاندے جنہاں دے پتر بچھڑ جاندے نے جنہاں دے بیٹے بے گناہ اج جیلاں دے اندر باندنے اللہ انہاں نو رہائیاں عطا کر دے تے یوسف جیل چوں نکلے تے ایک لفظ دیوار تے لکھیا آکھیا اے جڑا وے اے زندہ بندیاں دا قبرستان جے اے دکھاں تے پریشانیاں دا گھر جے حضرت یوسف علیہ السلام تو والسلام جیل چوں نکل کے رب نے بادشاہیاں دتیاں او دی وجہ یوسف تقوی والا ہے اللہ پاک کدے بھی کسے نال زیادتی نہیں ہون دیندا اللہ پاک اس بندے نو ضرور عزتاں دیندا جنوں بادشاہ نے اللہ پاک نے نبی بنانا سی یوسف نو اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے اللہ نے جنوں عزت دینی ہے لاکھ پورے چان والے ہومن لاکھ حسد کرن والے ہومن لاکھ پروپوگنڈے کرن والے ہومن لاکھوں دے خلاف گلا کرن والے ہومن جنوں رب نے عزت دینی ہے اور رب عزت دیم تے قادر ہے اللہ پاک نے قرآن اندر اس باب دا ذکر کیتا ہے وَقُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِ الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اللہ بازے کہندے نے اے حسد کرن والیا کر لے بغض رکھن والیا رکھ لے غلط پروپیگنڈا کرن والیا کر لے جنوں میں عزت دیواں او دی عزت کوئی کام کر سکدا نہیں کر سکدا حضرت یوسف علیہ السلام نو اے مقام ملیا اگلے جمعے دے اندر انشاءاللہ ایتھوں ہی باب دا آغاز ہوئے گا جویں حضرت یعقوب علیہ السلام دی یوسف نال ملاقات ہوئی ہے وقت اجازت نہیں دیندا اے موضوع بڑا پیارا ہے اے سورۃ یوسف دی ترجمہ تفسیر اللہ پاک دی رحمت دے نال ایتھوں یہ دا آغاز ہوئے گا سارے ساتھی وقت دے نال تشریف لے کے آیا جی اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین